محمد رفیق صاحب اور انہوں دے دوست احباب رفاقا بھائی وسیم اور اس مسجد دے نمازی پل شدولہ دے جتنے رہن والے میرے دوست، میں دعا کرنا ہے اللہ انہاں سارے دیاں نیک خواہشاں پوریاں فرمائے۔ بچیوں نیچے بیٹھ جو ہے، بچیوں کہو بھی ہے، بچیوں بٹھاؤ۔ ہر انسان نے اے دنیا تو جانا ہے، مگر ساڑی قوم اس ڈگر تے چل نکلی ہے کہ جہان مٹھا تے اگلا کنے ڈٹھا۔ پر میں نے کہاں گا دن دا پلیا رات نو کار آجے تو انہوں پلیا نہیں آکھی دا۔ آج کتنے مسلمان، کتنے عزیز، کتنے دوست احباب جنہ دے اندر ایک کردار میں دیکھے عام پھیل چکے ہے کہ اسی غلطی کر کے بھی اس تے شرمندہ نہیں، تے اللہ اندہ جڑا گناہ کر کے تھوڑا جی اپنا منہ شرمندگی والا بنا کے کہے نا کہ مالک میرے کو غلطی ہوگی، تے اللہ اندہ میں پچھلے گناہ نیکیاں ہی تبدیل کر دینا۔ سال بعد تاڑی کانفرنس ہوندی ہے، علاقہ بہت اللہ پاک نے دین دے والے نال بھی زرخیز بنایا ہے، زمین دے والے نال بھی زرخیز بنایا، تاڑے لاگو موٹر وے لنگ گئی ہے۔ تے میں دعا کرنا ہے جویں ایتھے تاڑے لاگے موٹر وے لنگی ہے، سیالکوٹ موٹر وے، تے اسی طرح تسی سونی سڑک محمدی تے پہ کے جنت چ پہنچ جاؤ ہے۔ حضور دے پچھے لاگ کے تے جنت لب جے گی۔ بندہ بندے کو پوچھ کے منزل تے پہنچ جاندہ ہے، بندہ بندے نو پوچھ کے اسی آپ پینڈ اگے لانگے، میں کہا موٹر وے دے لاگے تو پینڈ ہی نہیں سی، تو انہوں نے کہا جی نہیں موٹر وے انہوں دے لاگو لانگی پینڈ ہوتے ہی ہے۔ میں سمجھے ابھی یہی کوئی رستہ پھول گئے۔ میں دعا کرنا ہے اللہ تاڑی مسجد نو قیامت تک آباد رکھے۔ اے پکھا نہیں چل رہا ہے نو چلاؤ، اے پکھا ایک چلاؤ۔ اللہ تاڑی اس مسجد نو قیامت تک آباد رکھے، اور تاڑے جنہیں عزیز دنیا تو چلے گئے نے اللہ انہاں سارے دے اس دنیا دے اتے جڑے بقایا وارث نے وہ صدقہ جاریہ بنائے، اور جڑے ترگے نے اللہ انہوں نے قبرہ جنت دا باغ بنائے۔ عرض کرنا چاہ رہا مسلمانوں، جدو امام عالی مقام دے نانا پاک نو ماننے والوں، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں، میرے رب کریم نے فرمایا اے ودوحا دے چرے والیا، واللیل دیاں ظلفاں والیا، مازاق دے کاجل والیا، عالم نشہ دے سینے والیا، سراج منید دے چرے والیا، بدر منید دے مقام والیا، حامین دے کنن والیا، تاہا دے شان والیا، مزمل دے کمنی والیا، مدسر دے چادر کے سون والیا، وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ کرما دے دینے پاک والیا، وما ینتقن الحوادیاں پاک بلیاں والیا، قد نرا تقلبا وجہک فی السماء دے چرے والیا، یاسین والقرآن الحکیم دے تاج والیا۔ اے کمنی والیا سونے محبوبہ، آؤ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہمیں، دن حشر نو سجدے کر کر کے، دن حشر نو سجدے کر کر کے، میرے پیر نے رب نو منا لینا۔ دن حشر نو سجدے کر کر کے، دن حشر نو سجدے کر کر کے، میرے پیر نے رب نو منا لینا۔ اس امت دے گناہگارانو پل شدولہ دے گناہگارانو، اس امت دے گناہگارانو میرے پیر نے سینے لا لینا۔ جدو کل نبیان نے گناہ کرنی، جتھے کل نبیان نے، تھوڑی جی آواز کھول،
جتھے کل نبیاں نے نہ کرنی، جتھے کل نبیاں نے نہ کرنی، جتھے کل نبیاں نے نہ کرنی، میرے پیر نے اوتھے ہاں کرنی۔ اوتھے بڑے بڑے چپ ہو جن گے، لوگ آکھن گے ایویں یار سانو لوکاں لارا لایا سی، میں تیرے لیے بولاں گا، میں تیرے لیے بولاں گا، اسی کڈے چنگے ہاں، اسی دھوکھا کھادا ہی نہیں، ایتھے کملی والے نو مرشد مان لیا ہے۔ مچھی پتھر چٹ کے مڑی تے کس کام دی، ککڑ کھیڈ آئی تے اپنے سر پائی، کرو گھر گوایا بارو پڑوا کھوایا، کیوں جی اینجی ہے نا۔ تے وہ سدی نہ پوچھی تے لاڑے دی پھپھی ہے، وہ نال نہ کھڑے وہ گھوڑے تے چڑھے، اے مسالہ تانوں زندگی چ لوکی سناؤندے، ناصر مدنی بھی سناؤندا ہے، وہ چلیو نہ ایویں دھوکھے چایا جے، ایتھے کملی والے دی من لو، او دن رب نے کہہ دی مننی جے تے وہ آمنہ دے لال دی مننی جے، بس اور سارے ایویں دھوکھے نے، ایک کوئی کملی والا ہے۔ جتھے کل نبیاں نے نہ کرنی، جتھے کل نبیاں نے نہ کرنی، میرے پیر نے اوتھے ہاں کرنی، میرے پیر نے اوتھے۔ سب نے نال پڑھنا مل کے ہاں کرنی، لفظ سارے دی آواز نکلے، اللہ تانوں حضور دی شفاعت دا حقدار بنائے گا۔ شیخ القرآن کہندے ہوندے سی نا، کہندے نے کوئی نہیں وارو بندہ جند نہ مانی دا، لگیے تے کٹ ملدا نہیں پانی دا، سامنے حوض دسدا ایک پیر حقانی دا، پر پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائیا، اے چٹھی آسمانوں سرور احمد نو آئیا۔ وہ دن پھر منا جدن حضور نے تانوں حوض کوثر دا جام پلانا ہے، سارے مل کے پیار نہ پڑھ لئیے، جتھے کل نبیاں نے نہ کرنی، جتھے کل نبیاں نے نہ کرنی، میرے پیر نے اوتھے۔ اللہ جڑے بول دے نے حضور دی شفاعت دا حقدار بنا۔ ہن جنا ہن قوم بولن جوگی رہی نہیں، منگیائی نے لک توڑ دیتے ہیں۔ یہ مولویاں دے حوصلہ روز بولی آندے نے، قوم کتھے بول سکتی بیچاری، مہنگائی نے بیڑا روٹی پوری کریے یا بل تاریے، کمی انجی ہے نا۔ ہجے ادھروں راشن پورا کری، ہن کنک 2000 نو مان ہو گئی ہے، کوئی قسمت والا ہی پڑولا بھرے گا، کیوں بھی انجی ہے نا۔ اللہ میں اپنی ہوش چ نا، اپنی ہوش چ 400 روپیے مان کنک کھادی، اپنی ہوش چ 300-400 روپیے مان، جڑے بابے بیٹھے نے انہاں 100 روپیے مان کھادی ہونی، 40 اب بزرگ 40 والے بھی بیٹھے ہیں، 40 روپیے مان۔ تے اللہ جاندا ہے تسی جننے بیٹھے جے نا، اللہ نہ لین سدھی کر لو، اللہ دی قسم اٹھانا ہے، جنہ مرضی مہنگائی دا طوفان آ جائے، رزق حلال شروع کر دو، اللہ تھوڑی چ برکت بہت ہی پا دے گا۔ جدو ساڈے وڈے پھلے پاؤندے سی نا، پھلے سمجھ دے تے اتے ٹگے پھیرنے جوڑیاں تے جناب وہ تنگڑی لے کے بہ رہنا، کدو واہ آوے تے ڈائیے، تو کئی را می پینا، پھلے ویچی اگ پینے، کنک ویچی اگ پینی، تے سال بعد 10-12 من کنک نکلنی، تے 10-12 من کنک سال پورا روڑی پا کے کنک بیجنی تے وڈنی تے 10-12 من کنک۔ تے میرا دادا بستیاں دا وگا کنک دا میں روز وڈ لینا سا، وگا کنک دا۔ ہون وگا کو وڈے ہون گش پہ جے گیا، سچی گل کر رہے ہیں۔ ہون تے بندے تانوں پتہ جس طرح دے گئے نے، تے ادو لوگ کچا دودھ پیندے سی، ہون تے کاڑن والے آ گئے نے نا، ادو کاڑیا دودھ لوکی نہیں پیندے، کچا ہی دودھ پی لیندے ہی، ادھروں تاراں کڈنیاں تے ادھروں جناب اعلیٰ تے کچا دودھ پی، تے بندیاں نوں کچھ ہوندا بھی نہیں سی۔ بیٹھ جاؤ بچوں، بیٹھ جاؤ، وہ نیچے میری بیٹیوں بیٹھ جاؤ، نیچے بیٹھ جاؤ، رولا نہ پاؤ، گل سنو دھیان نال۔ ادو برکت بڑی سی، تے برکت کیوں سی؟ لوگاں نوں روٹی کھیتر آنی تے کھلو کے ویکھنا بھی 4 چفیرے کوئی بندہ ہے، انہوں آواز مار کے آکھنا آ یار روٹی کھائیے۔ تے ہون دکان تے روٹی آئی ہوئے نا، تے دکاندار ویندے نے، گاہک کھڑا ہے، یہ ٹیبل تھلے رکھ دیندے بھی کہیں نوں مورا لڑنا چاہے، سلا نہ مارنی پے، کیوں جی سچیاں گلاں نے کہ نہیں بولو۔
ادوں لوکی روٹی ونڈ کے کھاندے سی تے برکت پیندی سی، تے ہون وہ تے مسجد چ پراؤنا آ جائے تے اعلان کرنا پیندا ہے بھئی پراؤنا آیا تے روٹی کھلایا جائے، تے ہر بندہ ویندا رہندا بھی کیڑا کھلائے گا۔ نہ میرے ویرو، پرانے وقت دے مسلمان رہو، پرانے وقت دے مسلمان رہو۔ جدو تسی پرانے وقت دے مسلمان بنو گے نا تے اللہ دی قسم اٹھانا چمک دمک گھٹ ہوے گی، ایمان دی چمک بہتی ہوئے گی۔ ہن ویکھو مسجداں بہتیاں چمکن دیاں نے، ٹائلاں لگیاں، کلین وچھے نے، تے نمازی ایک دوجے دیاں چگلیاں کری آندے، کئی ایڈے امترے جدے مگر پڑھدے اودیاں کری آندے، یہ کچھ ہو رہا ہے۔ ایمان نہیں رہا، مسجداں پکیاں ہو گئیاں، ایمان کچے ہو گئے، مسجداں پکیاں ہو گئیاں، ایمان دی رسی کچی ہو گئی۔ پہلے جڑے ایمان والے سی وہ مسجد دے بوئے دی کنڈی کھولن تو ڈر دے سی، آندے بھائی اللہ دا کار ہے، قسم آ گئی تیری تو ہاتھ لا لیا انہا ہی بڑا ہے۔ ہن مسجد تے وڑ کے قرآن چکی جاندے، ڈاری نہیں کہے نہیں ڈر۔ حلمہ پڑھ کے دسو جڑیاں میں گلاں کر رہے ہیں یہ ساڈے معاشرے چ ہیگیاں نے کہ نہیں ہیگیاں؟ کراں دے کار ٹبراں دے ٹبر بگڑے۔ اے سال بعد جڑا تانوں مولوی سناؤندے ہیں نا، یہ تہاڈا ایمان تازہ کرنا آئیدا ہے تاکہ تہاڈے اندر والی دنیا سدھی ہو جائے۔ جڑے وٹ وٹ پے ہوندے نے وہ کٹ جی دینے، میں سیاں لاؤن آیا ہے، روٹا ویٹر پھرن آیا ہے، ریک مار مارنا آیا ہے، اللہ دی قسم اٹھانا کھاد پاؤن آیا ہے، گوڈی کرنا آیا ہے، رحمت دا سواگا عرش والے نے پھیرنا ہے۔ ساڈا تے کام کی ہے؟ ساڈا تے کام ہے مالی دا کام پانی دینا، تے پر پر مشکاں پاوے مالک دا کم پھل پھل لانا، وہ لاوے یا نہ لاوے۔ ساڈا تے کام ہے صرف پانی دینا، پھل لاؤنا کدا کام ہے؟ بھئی چھوڑو گلاں تے گل سنو تے آن، گلاں چھڑو میرا جان، میری مان تے ان گلاں سنو۔ ہن گل نہیں تسی آپس چ کرنی۔ میرے والے امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں، مسلمان بھائیوں، حضرت امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں، جتھے کل نبیاں نے نہ کرنی میرے پیر نے اوتھے ہاں کرنی۔ چک چک اڈیاں لوکی ویکھن گے، چک چک اڈیاں لوکی ویکھن گے، کیڑا شانہ والا امام آیا، کیڑا شانہ والا امام آیا۔ بسم اللہ پڑھ کے میرے مرشد نے، بسم اللہ پڑھ کے میرے مرشد نے جھنڈا حمد والا اٹھا لینا۔ جڑے والے مسلمانوں، حضرت امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں، میرے مدنی کریم آقا نو ماننے والوں، میرے کملی والے محبوب دا ذکر سننے والوں، جنہیں آئے جے سب دانا اللہ قبول فرمائے تے اللہ تاڑا پلا کرے۔ تسی عصر والے مسجد پار دیتی ہے، یہ سب تاڑیاں محبتاں دین نہ لے تے میں دعا کرنا ہے آج اللہ دے گھر نو آباد کیتا ہے، اللہ تاڑیاں قبراں تے جنت آباد کر دے وے۔ تاڑی آبادی جنت چوئے حافظ رفیق صاحب اتھے نال ہون تاڑے تے کسے نکر چیسی بھی ہوانگے، تے جے اسی مولویاں دے واس پے نا تے نکر چھڑ کے انچ نہیں لبنی۔ مولوی تے روز لوکاں دوجک وارن ترین، تے ناصر مدنی دا ایک کوئی مشن ہے کہ 6.5 ارب کافر تے 1.5 ارب مسلمان ہے، تے 6.5 ارب نو مسلمان کرو، مسلمان نو کافر نہ کرو۔ ہاں جی 6.5 ارب لوکانو اتر لے آؤ، دوزک پر کے شیطان خوش ہونا ہے، جنت پری تے رحمان خوش ہونا ہے۔ تے اسی تے فتوے ایک دوجہ دے لاؤنے ہیں دن رات۔ ہاں جنہیں مولوی میرے خلاف نے اے تے اللہ معاف کرے میں درود نہ پڑھتا ہوں، میں سویرے پھڑکا دوں، میں وظیفے بڑے کرنا ہے۔ تے شروع تو تریا ہوندہ کام، جنہوں اللہ عزت دوے پھر سارے ہو دے خلاف تر دینے، پر میری تانو ایک دعوت ہے، تسی لکھ لو، تسی کسے مسلمان دے خلاف نہیں بولنا۔ حضور نے کہا مسلمان اوہی ہے جدے ہاتھ تے زبان تو دوسرا مسلمان محفوظ ہے، اوہی مسلمان ہے، باقی ایمیں ہی نہیں ہے۔ تے آج کدی زبان تو کو محفوظ ہے؟
جدے ہاتھ تو کوئی محفوظ کسے دے ہاتھ تو کوئی محفوظ نہیں، کہے دی زبان تو کوئی محفوظ نہیں، کوئی کہے دے ایمان دا ہن تے مولوی لوکاں نوں ودا نہیں رہے، اسلام کٹا رہے نے، انہوں کہندے نے فلانا بے ایمان، انہوں کہندے نے فلانا بے ایمان، انہوں کہندے فلانا بے ایمان، تے انہاں دے محلے جا کے پوچھ لو سب تو وڈے آپ بے ایمان جتھے رہندے پوچھ لو، وہ جا کے پورا محلہ پھر لو کی وجہ ہے۔ میں تانوں ایک گل کرن لگا ہے، ملّاں تے اسالچی دوواں دی کو چت لوکاں نوں کرن چاہنے تے آپ نیرے وچ جیڑا بندہ کسے دے ایمان دا دشمن بنے وہ کادا اسلام دا خیر کر۔ اللہ والے تے جتھے جاندے سی سید عبدالغنی شاہ صاحب اس بستی چ اللہ مسجد بنا دیندا سی۔ شاہ عبدالغنی رحمت اللہ علیہ جتھے باز کردے سی پرندے سنن واسطے آ جاندے سی۔ مولانا محمد حسین شیخ پوری رحمہ اللہ جتھے لوکی پتھر مار دے سی وہ واز کر دے سی، پھر او پتھر مارن والے حضرت دے نال مل جاندے سن۔ ملدے سی کہ نہیں بزرگ ہویا جنہیں تسی پرانے بزرگ بیٹھے جان دے کہ اللہ والیاں دا کام ہوندا ہے آگ نو بجھاؤنا۔ اچھی بولو کی کام ہوندا ہے؟ آگ نو بجھاؤنا۔ ایتھے جنہ چکر دو چار کسے نو حجانا مارو یہ آندے نے مولوی ٹھنڈا ہے۔ وہ چلے ہو مسلمان آپس چ ایک دوجے نو حجا مارے تے کادا مسلمان ککڑ کھے ڈائی تے اپنے سر پائی۔ میں تے تانوں ایک کوئی دعوت دین آیا پل شدولہ تے کہ تسی جد تک زندہ رہو پنڈ دے وچ کٹھے رہو ایک دوجے نال مل کے رہو، کسے فرقے دا بھی بندہ ہے وہ دنا پیار ہی نہ کرو کہ تاڑے اخلاق تو متاثر ہو کے تیرے دین نو اپنا لوے۔ بن ماواں دے کاویں ٹکڑے کھولیں دے روندیاں ویک شریک وی بوئے سولیں دے بن ماواں دے کاویں ٹکڑے کھولیں دے اپنیاں ماواں والی تھاں کوئی لیندا نہیں اتلے منو تے ہر کوئی پترا کہہ لیندے اپنیاں باپواں والی تھاں کوئی لیندا نہیں اتلے منو تے ہر کوئی پترا کہہ لیندے نہیں تے عید اگے آ رہی ہے وڈی چھوٹی تو بعد وڈی داؤں قربانی آلی قربانی کیتی ہوئے تیرے تائے تیرے چاچے کسے مامے کسے پھپے نے تے جدو قربانی دا گوشت باندھا ہوئے ایک لات مرضی نہ پھڑ کے کسے نو دے کے وکھائیں چاچا بول پے گا ماما بول پے گا پتر رکھ دے انہیں منڈی ہوندہ تینو گوشت دوانگے شاپر چپا کے تے اوہو لاتو دا پتر پھڑے آکے میں ساسنو پیجنی ہے سوریاں تے چاچا نہیں بولے گا ماما نہیں بولے گا پتہ لگ جائے گا سن لو ناصر مدنی کہندہ ہوندہ سی روندیاں ویک شریک وی بوئے ٹولیں دے بن ماواں دے کاویں ٹکڑے کھولیں دے اپنیاں ماواں والی تھاں کوئی لیندہ نہیں اتلے منو تے ہر کوئی پترا کہہ لے اے سب کھیکھن کر دینی مرگ ہوئے تے آندے پترو سی تاڑے سر تے اے مامے چاچے سب کھیکھن تے ڈرامے بازیاں کر دے سر تے ہاتھ رکھ دے اسی تاڑے سر تے آ پترو قسمیں پھر پانجے پتیجے پنیویاں پتیجیاں جوان ہو جاندی ہیں یتیمہ دا رشتہ پچھنی کوئی نہیں ہوندہ یتیم دا رشتہ منگنی کوئی نہیں ہوندہ کیا ناصر مدنی روز لوکانو آندہ ہے پترو جا کے باپ نو چم لو اماں نو چم لو گلے لالو پھٹے پرانے کپڑے تن تے پوندیے پکھیاں رہ کے لوک پتر جاندیے جدن کولی چالو بوٹی ایک سالن دی کلاس کولی دے کے بوئے تے بٹھاوے اوتھے دادی بیٹھی ہے دوئے اوتھے دادا بیٹھا دے
उधर बाजू तो पकड़ गले ना ला माई बाप नू जिथे बेगम ते बच्चे खांदे उस टेबल ते बैठाओ ते नाल कह पुत्रो किनू रोटी फकीरा तरह देंदे जे फटे पुराने कपड़े तन ते पाउंदी सी भुखिया रह के लोको पुत्र जाउंदी सी वधी घटी जे मिल जावे ते खांदी सी पहलो माँ बाप नू रोटी दिया कर फिर आप खाया करके आओ वो जिन्ना वधियां कटियां खा के तेनू पालिया अज तू वधियां कटियां उन्होंने खवा रहे हैं वधी कटी जे वो दुध चोवे ते पहले मापिया नू दिया कर फ्रूट ले आवे ते पहले मापिया नू दिया कर चंगी रोटी पकावे ते पहले मापिया नू दिया कर वधी कटी जे मिल जावे ते खांदी सी भुखिया रह के लोक पुत्र जांदी सी ठंडे सालन लोक खाने पै जांदे जद मापे कबरे डेरे ला लैंदे तते सालन फिर करन वाला कोई लभदा नहीं मावा को कोई पुत दे नखरे चकदा नहीं रोंदे हैं वे आप सामने किड्डा दुखी मौजू मेरे जुमे लाया है रोंदे हैं वे के शरीक वे बुए ढोले दे बिन मावा दे कावी टुकड़े खो लैंदे नदी नैना चो हिंजू बन के वगदे मापे आवाज दुनिया सुननी लगदी नदी नैना चो हिंजू बन के वगदे मापे आवाज दुनिया सुननी लगदी अज जाके मां नू मिल अज जाके बाप नू मिल सब कहंदे ने मां सुनवा तो वख कदे ना होए अज जदों गल कबनी पाई हो के पर रोए की सोचे आसी की होया हुन किस नू दोष दियां दस किथों लभांगे भरा कबर चलाने सौखे ने भैना कबर चलाउणियां सौखियां ने बेली कबर चलाने सौखे ने पर जिन्ना हत्थां ते लोरियां लईआं उस मां नू कफन दियां तीन बंदां च बंद करके जिस बाप दे मोढे ते बह के चीज लिआंदी होवे ओनू कफन च बंद करके कबर चला के सलैपां मूदियां मार के मुठ मिट्टी दी भर के जदों पुत्र पाउंदे या रब जानदा या पुत्र जानदा है अम्मा जिन्हें कदी मैनू मिट्टी लगन नहीं दिती अज मैं किवें मुठ भर के पाऊं उधर भरा कहते ने टाइम बदल लाओ भरजाइयां कहदियां असी तेरियां नौकर नहीं लगियां जड़ी रातां नू कुंडे खोलदी सी अज पुल शदौला दे कब्रस्तान च जा सुती उधर पुत्र आंदे ने लै माए असां वेड़ा वंडिया लै माए असां वेड़ा खुशियां दा खेड़ा वंडिया खेत बन्ना असा सारा वंडिया घर भी वंड ले खेत भी वंड लई हर थां दस किवें मंडांगे किवें वंडांगे तेरा प्यार दस किवें मंडांगे मां प्यारी मां आया पानी रल मिल
पई है मेरी तकरीर तो बाद सवेरे कब्रां च जावी जे मापे जिंदा होन ते भरा वल जावी उठ अम्मा अज मेरे घर चल उठ बाबा मेरे घर चल आया पानी रल मिल पईए किते बिछड़े ना मर जाइए जा दुनिया ते ममता वसदी जा मेरे रब दा नाम दस किथों लभांगे तेनू मां किथों लभांगे तेनू मां दस किथों लभांगे मां प्यारी मां मेरी मां मायनी तू जन्नत ससाडी तेरे नाल परीत सी डाडी जदों दा कीता ही परदा साथों खुशगी ठंडी छां दस किथों लभांगे तेनू मां उच्चियां लम्मियां टालियां ते गनियां जिन्हां दियां छावां और सारी दुनिया पुल शदोलियों लभदी पर नहीं लभदियां जग ते मावां जदों तक ही मैं घर नहीं सी आंदा चैन तेनू नहीं सी आंदा सीने लग के ठंड नहीं सी पांदा चैन तेनू नहीं सी आंदा मुक गईयां अज सब बहारा हुण किधर नू जा दस किथों लभांगे तेनू मां दस किथों लभांगे मायनी तू जन्नत ससाडी एवें गल्लां ना करया कर एवें शिकवे ना करया कर किन्ना मापियां दे गिले करना में जन्नत मां दे कदमां तले बाबा जन्नत दा दरवाजा है मां बिनों भी जन्नत नहीं लभनी बाप बिनों भी जन्नत नहीं लभनी है अज पल्ले बन लाना वीरा अहमद मुस्तफा मुहम्मद मुस्तफा नूं मानने वाले आऊं मेरे आवीरा तुम ध्यान ना सुन लाओ आ मैं दसा अर्ज करदा मापे किवें पाल दे आंदे तू ना जमदी कोई होर जम लैंदी कई आंदे तुसां कोई जम के एहसान नहीं कीता ए गल दा पता उदन लगेगा जिदन ढेड दे जमे गल करनगे उदन पिते पानी हो जाणगे कलेजे पाड़ियां हो जाणगे पर पानी पुलां तो लंघ चुकिया होएगा पछोताया क्या करूं जब चिड़ियां चोगी खेद हाँ मैं दसा नन्हे नन्हे मासूम गल ना लाए इत्थे मां पुल शदोले बेवा हो जाती अपने नन्हे नन्हे मासूम गल ना लाए अपने बाबे दे बूहे ते आ रही है ओ मेरा लाल अल्लाह जानदा ओ मेरा लाल ओ मेरे जिगर दे टुकड़े मेरी बिटिया बोल अबू जी अबू जी अबू जी ओ मेरे लाल ओ मेरे जिगर दे टुकड़े मेरी बिटिया बोल बाबा हुक्म होवे तीए बुढ़ी जान ही दिल ते पत्थर रख के गल करन लगाई मेरे कोल ते अपना डंग नहीं टपदा आ तेरे बच्चियां दी पंड किवें चुकांगा जे कवें ते तेरा हक कर देवां ए मेरी साबरा मां ए मेरी ततड़ी मां ए मेरी दुखियार मां दी नहीं बाबा मैं हक नहीं करना आ मेरे नन्हे नन्हे मासूम रुल जाणगे आ मेरियां तियां रुल जाणगियां इन्हां दे सिर ते जवानी कटांगी कल जवान होणगे बां बेली बन जाणगे पर इस मेरी ततड़ी मां नूं पता ही नहीं सी पुत्तर जवान हो के पंगी पोस्ती निकलाणगे पुत्तर जवान हो के रन मरीद निकलाणगे पुत्तर जवान हो के मेरियां पिस्तियां कराणगे पर आंदे नहीं अगर बाप मर जाए मावां मेहनतां करके बच्चे पाल लैंदियां ने अगर बाप मर जाए मावां सलाइयां करके बच्चे पाल लैंदियां ने इत्थे मैं रस्ते च वेखिया एक अम्मा दाने पे पुन्नन दी बाजी अगर बाप मर जाए मावां लोकां दे घरां दियां सेपियां करके बच्चे पाल लैंदियां ने ना खाने वेख्या 23 साल हो गए ने मेरे बाबे नू दुनिया तो गए अगर बाप मर जाए मावां शरीकां दे बर्तन साफ करके बच्चे पाल लैंदियां ने अगर मां मर जाए औलाद शरीकां दे बूहे ते रुल जांदी है मर जान जिन्हां दियां मावां उन्हूं देंदा कौन प्यार मावां बाजो लोको
گردش دا وانگ اجاڑ ٹر جان جنہ دیا ماں ادھر ماپے کلیجے پھٹ جاندے تیے تیرا حق کر دئیے اوہ پترو جوانی دی رات کلیاں کڑنی بڑی مشکل تے ماما تے عمر نگاہ تے دیا پتران تے باپ دل تے پتھر رکھ کے کہندہ تیے تیرا دوبارہ حق کر دے وہاں کیوں تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں ساڑا کیڑا زور بابلا جدو چڑھنے تیاں نو جوانیاں ماپے دے دے تور بابلا نیوی پاکے کاش کتے سسرالی تیاں پال دے ویکھلن تے کدی کسے دیا تیاں تے ظلم نہ کرن تیاں دیاں نے دولتاں بگانیاں ساڑا کیڑا زور بابلا جدوں چڑھن تیاں اے جنیاں کھاں رو رہیاں نے میں چاہنا جے تیرے پنڈ چے دس جاواں تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں وَقُرْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اوے کدی بچپن چ جا ماں نے عمر لا دیتی باپ نے عمر لا دیتی تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں ساڑا کیڑا زور بابلا جدو چڑھن تیاں نو جوانیاں ماپے دین دے تور بابلا نیوی پاکے اتھے تور جاندیاں جتھے دین دے تور بابلا اچھا کدی بھی نہیں بابا لگ اے تیرا گجرہ والا نشہرہ ورکان دے لاکے چک بندہ فوت ہو گیا دے جنازے نال بڑے بڑے لوگ شامل ایک بندہ کھڑا ہو گیا آندہ میں 12 لاکھ روپیہ لینا ہے اس بابے نے کیا میں 12 لاکھ لینا ہے یہ دے پتر بھی چوپے دے پرا بھی چوپے یہ دی بیٹی نو پتہ لگا دوڑی دوڑی آئی آندھی میں میرے بابل دیا بیلیا قرضہ میں اتار دوانگی میرے بابل دی منجی نہ روک میں تو منجی ویکھی نہ جاوے قرضہ میں اتار دانگی آندہ نہیں منو ابھی چاہی دائے انہیں کنہ دیاں ڈنیاں لے لیاں انہیں ہتھاں دے کڑے اتار دیتے مدریاں تار دیتیاں آدھی لے میرے بابل دے بیلیا قرضہ میں اتار دانگی ابھی تے میں اتنے جوگیے بابا اچھی اچھی روح لگ پہ آؤ آندہ لوگوں میں 12 لاکھ لینا نہیں میں 12 لاکھ دینا ہے یہ دی مانو سی میرے کل آندہ سی میں مرا تے میرے وارسانو دیوی میں جے کہندہ میں 12 لاکھ دینا ہے یہ دے پتر آکھنا سی میں وارس سے پراواں آکھنا سی اسی وارس پر میں ویکھنا سی مویا دا کون وارس بندہ ہے آدھا اج پتہ لگا ہے تیاں کر ماپے آندے رحمتان ہوندیاں ماپے آنو دکھے آوے بک بک روندی ماپے آندہ دکھ سونے رات تر پیدیاں توے اتے روٹی ہوئے روٹی پل جادیاں اج رو دیا تیری جائیاں گر آجا امارانیے ایدہ تے شب راتا توجہ میرے وال ایدہ تے شب راتا آکے سب نے بولیاں پائیاں ویگنی ساڑیاں ایدائیاں تیریاں کیوں نہیں دائیاں وہ خانی تیریاں ایدائیاں کہ میں آج عید وکاواں
आजा नी महरानिए अज रोदियां तेरियां जाइयां घर आजा अमारानिए वाह दुनिया ते आ सोने रब्बा एक खेड रचाई किथे मेरियां जाइयां जमियां किथे वाग फड़ाई जुग जुग जीवन सोने रब्बा मेरे वीर प्यारे मासियां पुपियां ताइयां छड़ के ढोली दे विच पै गईयां केड़ियां सस्सां दियां ने ए नौवां नूं घर सामने नहीं आउंदे मेरी दो बेटियां ने एक 6 साल दी ते मैनू एक दिन कहती पापा ये जूता पीछे उतारो मैंने बोला बेटा क्यों पापा मैंने अभी सफाई की मैं गल ना ला ली एमन मेरी बेटी मैं क्या धीए मैनू पता होवे मैं मकान छड़ जाना है मैं सफाई नहीं करांगा मैनू पता होवे मैं पुल शदोले दी जमीन छड़ जानी मैं रूढ़ी नहीं पावांगा खाल नहीं खालांगा जेड़ा लवेगा खाल लेगा मैं वट्टा नहीं छांगांगा नुकरा नहीं बनावांगा रूढ़ी नहीं पावांगा लेवल नहीं करावांगा किराया नहीं मरावांगा ओ पुल शदोले दे बासियो ओ मेरे ओ सोने वीरो तियां भी अनमोल रिश्ता है पता बाबल दा वेड़ा छड़ जाना है पर बाबल दे वेड़े रोज साफ कर दिया ने बाबल दे कमरे दित साफ कर दिया ने नी पैने जिले उत्थे रहना नहीं उस घर दी सुई नहीं गवाचन दे दिया तेरे बुए तो ते ओदी मंजी उठनी है तू नवां ते क्यों नहीं तबार कर दी तू नवां ते क्यों नहीं एतमाद कर दी नी पैने टेढ़ दियां जमियां बाद च आउणा तेरे मुंह च पानी नौवां ने पहलो पाउणा तेरे मुंह च पानी नौवां ने पहले पाउणा बेटियां वालियां नूं दुखी ना करया कर जालम नाल अल्लाह दी जंग शुरू हो जांदी अज तेरे घरां च जुल्म दी अखीर वे तगड़ियां नौवां नूं पलंग ते बिठा के खुआंदियां क्योंकि ओदे मगर छित्र भारा है दुनिया छित्रां दी गाहक है जिधर छित्र भारा है उधर दुनिया तुर पैंदी ते माड़ियां नौवां नूं कुत्तियां दे भांडियां च पानी पिआउंदियां उत्थे भांडे मांज उत्थे बौकर कर उत्थे घर बह जा असीं रिश्ता वेखण चलियां माड़ी नौ कल ना कोई मशवरा लैंदा माड़े दी धी नूं ना कोई मशवरे च बिठाउंदा उल्टा मेना मारदियां नहीं तेरी एडी साऊ हुंदी पिछले क्यों ना आउंदे कसमे तलवार दे फट मिल जांदे जे गोलियां दे फट मिल जांदे जे तीरां दे फट मिल जांदे पर ज़बान दियां बोलियां दे फट मरन ते मजबूर कर देंदे ने उदन धीआं खुदकुशी करदियां जिदन सस आंदी एडी साऊ हुंदी तेरे पिछले क्यों ना आउंदे जिन्हां दे भरा ते मापे तियां नूं कंड कर जन फिर उन्हां दियां जिंदगियां मैं दस जावां ना आंदियां ने लोकां दियां जद उजड़न तियां टुर जांदियां ने पेके मैं उजड़ी किस पासे जावां सौरे रहना पेके ओए पुत्रो भैना मगर चाया करो बुजुर्गो किधर गए वो मापे नवा फ्रूट आना मैं धी नूं दे आवां नवा गुड़ आना मैं धी नूं दे आवां नवी मूंजी आउणी मैं धी नूं दे आवां नवी कणक आउणी मैं धी नूं दे आवां अज धीआं मूंह चुक के वेदियां ने ना भरा हुंदा ना प्यो हुंदा है लोकां दियां जद उजड़न धीआं टुर जांदियां ने पेके मैं उजड़ी किस पासे जावां सोरे रहना पेके वफादार भतीजिया बोलते सही ओए पुत्रो फुफियां नूं कंड ना करया कर ओए मैं वेखिया जे फुफियां भतीजियां नूं हिस्से छड़ देंदियां ने मेरे भरा दियां निशानियां ने
लोगो भैनों ना छड़िया कर, मापे ना छड़िया कर। इथों वीर खैर है इस वेले भैन मैं पुल शदोले तो बोल रहा ही, मैं गुजरा वाले दे आखिरी पिंड चो बोल। अच्छा भैन वीर खैर है इस वेले भैन मैं फोन किया, जेड़ा वीर तेरे ना बोलदा नहीं अज अल्लाह नू प्यारा हो गया ही। कसमें पैदा करने वाले दी टेलीफोन बंद होने तो पहला आंदी है, वीरो मैनू माड़ी ना समझे, अज वीर दा कफन मैं लैके आउणा ही, आखिरी जोड़ा मैं लैके आउणा ही। तू 5 गज जिउंदी नू ना देवे, भैना 18 गज लैके तुरदियां ने। ओ सारा जग जिउंदियां नू मिलदा ही, भैना मोया नू भी मिलदियां ही। ओ जिवें हुसैन दी भैन ज़ैनब करबला च क्या सी, सर मेरे कोई दोष न देवी वीरा मैं मजबूरी किथों ले आवा, अज कफन में तेरा शहर मदीना दूरी। अल्लाह जानदा है राजी सब परदेसी वतनी आए, तुम्हें वीर मोड़ मुहारा आजा आजा मेरे सोने वीरा, तेनू बैठी वाजा मारा। कसमें भैन को बंदा खाली प्यार ही बुजुर्गों दे आवे ते भैन कोलों पैसे कट के आंदी मेरा वीर दे गया है, भैना मान उच्चे कर देंदियां वीरां दे। सब परदेसी वतनी आए, तू भी वीर मोड़ मुहारा आजा आजा मेरे सोने वीरा, तेनू बैठी वाजा मारा। वो मिट गए नक्शे कदम वीर दे, मैनू वेला आवे खावन वेख गैरा नू, जंदरे लगे मेरिया अखियां लाए सावन। डीगर वेले जद कुड़ियां आपो अपने वीर खडावन, इत्थे बार कुड़ियां वेख छोटियां निक्कियां वीरां नू खडांदियां फिरदियां डीगर वेला ही। ओ डीगर वेले जद कुड़ियां आपो अपने वीर खडावन, बाइयां मोई समझ के मैथों अपने वीर लकावन। ओ शाला मरन वीर किसे दे तेला होन रमानिया पैना, वो जिस बैर दा वीर न खोई उसकी दुनिया तो लेना। और पैना नू कबर चलान लगी है, लोकी आंदे पिछे हट जाओ, भरावां नू कहो भैन नू कबर च उतारो। और लोको पैना डोले पैल ते वीरां दी लोड़, कबर च उतरन ते वीरां दी लोड़। और सह जोड़ संगत दे वेखे आखर भी था पईया, जिन्ना बाजो छट नहीं सी लंघदा वो शक्ल याद सुरग वीर मुहब्बता वाले ते लै गए ने नाल ही हासे। यार मुहम्मद हुण दिल नहीं लगदा, हुण जाइए केड़े पासे। मेला मेलियां दा यारा बेलियां दा, नबी पीर वली इमाम ज़ादे संग छड़ के ने यारा बेलियां दा। मेला मेलियां दा यारा बेलियां दा, नबी पीर वली इमाम ज़ादे संग छड़ गए ने यारा बेलियां दा। एक दिन असा भी मदनी टुर जाना, कुंडा मार के ना हवेलियां दा। छड़ यार आलम तेरा दुनिया ते कम की, ओ भी टुर गया जिदे दम नाल दम सी। एवें हारी सारी नू नहीं सज्जन बनाई दा, दिल वाला दुखड़ा नहीं किसे नू सुनाई दा। अपनिया सोचा विच आप मुक जाईदा, रब दे दवारे उत्ते सिर नू झुकाई दा। अपनिया सोचा सारियां रब अगे दुराई दा। आज कितने मुसलमान
جڑے بھیناں چھڈی پھردے ماپے چھڈی پھردے بھرا چھڈی پھردے نمازاں پڑھی آندے نے حجی داڑیاں رکھیاں نمازاں پڑھی آندے حج کری آندے اللہ جاندہ ویراؤ اپنے کردار تے نظر دڑانا اللہ جی سن لاؤ اللہ دی توحید من تے مصطفیٰ دی رسالت تے رشتہ داراں دیاں رشتہ داریاں نبایا کر ننے ننے معصوم گل نہ لائے نہیں ابو جی نہ جی عرض کرنا چاہ رہے ہیں ننے ننے معصوم گل نہ لائے آندھی بابا دنیا دیتے میں انہاں دے سر تے جوانی کٹاں گی ماں بیلی بن جان گے آج جوان ہو کے پتراں کی کیتاں دے مہینہ دے کر مہینہ شرم نہیں آئی 5 پرا کھان والے وَقُرْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا عرض کرنا چاہ رہے ہیں 5 پرا کھان والے 5 بہناں کھان والیاں ایک بابا کماؤن والا ایک اماں پکاؤن والی بابا کماؤندا نہیں تھک داؤ اماں پکاؤندی نہیں آک دے آج 5 پتر کماؤن والے آندے مہینہ دے کر شرم نہیں آئی اللہ جاندہ کتے تیرے کالج دیاں فکراؤں کتے تیرے سکول دیاں فکراؤں کتے تیری منگنی دیاں فکراؤں کتے تیری شادی دیاں فکراؤں کتے تیرے زیور دیاں فکراؤں کتے تیرے داخلے دیاں فکراؤں ایک بابا تے فکر ازاراؤں بابا کماؤندہ نہیں تھک داؤ اماں پکاؤندی نہیں آک دے آج 5 پتر کماؤن والے تے آندے مہینہ دے کر اوتھے بیٹھ جا مہینہ دے کر آویخ جیوں جو بابا بڑھا ہووے نوکر سارے کردہ سارا ٹبر اے ہوئی کہندہ بابا کیوں نہیں مردہ وہ ساری عمر میں آٹا گنیاں لکھاں کیتے پیڑے گئی جوانی مڑ آیا بڑا پا ہن کوئی نہیں لگدا نیڑے ننے ننے معصوم گل نہ لائے نہیں پر آ گیا تھا کرنے بڑے سوکے نہیں پہنا گیا تھا کرنے بڑے سوکے نہیں حافظ رفیق صاحب رشتہ داراں گیا تھا کرنے بڑے سوکے نہیں پر جنہ ہتھاں تے اینج کیتا ہوئے انہاں گے اینج کرنا بڑا اوکھا ہوندہ ہے جنہ پتران دے ہاتھ تے رکھے آوے انہاں گے ہاتھ اڈنے بڑے اوکھے ہوندے نے دعا کریا کر ربا کسے نو لادا متاج نہ کری او دن ماپے مر جان دینے جدن ٹھڑ دے جمعے آگے ہاتھ کرنے پیجن کیوں ویرو جنہ بادشاہی ویکھی ہوئے فقیری ویکھنی پڑی اوکھی ہوندی ساری عمر لفظ سنیا جے کتے گزر مطابق وے بہت مشکل کتے اگے ورطان نو دئی جانا ہے نا دے میں تے چاندی دے چھاپ بھی نہیں کتے سونا ہنڈان نو دئی جانا ہے کتے گل چپاٹیاں لیرانے ایک گھنٹہ گزر گیا ٹائم دا پتہ نہیں لگا کتے گزر مطابق وے بہت مشکل کتے اگے ورطان نو دئی جانا ہے نا دے میں تے چاندی دے چھاپ ہوئی نہیں کتے سونا ہنڈان نو دئی جانا ہے کتے گل چپاٹیاں لیرانے کتے ریشم ہنڈان نو دئی جانا ہے دل کرے پیغمبر نو روگ لاوے تندرستی پرون نو دئی جانا ہے دیکھے یوسف نو تاج پیغمبری داو تخت مصر دے اتے بٹھا دینا ہے ایک کوئی مال انگوران دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے کتے اگلے ڈنگ دی جوڑ دی نہیں کئی دن دے پھر دے چھٹے نے کئی پیری ویچ جوان دے سن کئی ویچ جوانی بڑھے نے کتے چیرے چوچوں کر دے نے کتے رنگے رہندے اڈے نے کئی بے چیرے ویکھنو بڑے سونے لگ دے نے آپ صاحب اندر دکھانے مار مکایا ہوں کئی چہرے ویکھن بڑے سونے لگ اندر دکھانے کوئی اولاد دا دکھی کوئی مال دا دکھی کوئی قرض دا دکھی کوئی مرض دا دکھی کوئی ظاہر دکھی کوئی باطن دکھی تانوں میں کڈا سوہی نظر ہونا ہے مدنی صاحب ایڈی وڈی گڈی چترے نے چلے آ تینوں میں کدی دس نہیں سکدا ایسے ٹھیڑ چ بڑے دکھ نہیں پر کدی کسی اگے دکھڑا نہیں پولے آؤ کیونکہ سوہی ذات عرش والے دی اللہ اپنے نبیاں نو آزماندا ہے اللہ اپنے ولیاں نو آزماندا ہے
اللہ اپنے ویرا ولیاں نو آزماندا ہے۔ اے لفظ بڑے وڈے نے، میں تیرے سامنے منظر رکھا، یزدانی شہید لوکاں دیاں تیاں دے سر تے ہاتھ رکھ دے ہون گے کہ لوکو تیاں دا پیار ماں پیو دیا کرو۔ آپ دنیا تو چلے گئے تیاں دی پانڈ چھڑ کے، اے تے تیاں ہی جان دیاں بابل بنا دیاڑی کیویں لنگ دیئے، اے تے اللہ جاندا ہے۔ اسی تے کدی نہیں نے جا کے پوچھیا، اوے اسی تے صرف گلاں نال دین دسدی ہے نا، جس تن لگے 100 تن جانے، اونچی بولو، جس تن لگے 100 تن جانے۔ دکھیے دی گل دکھیا جانے، سکھیے نو کی خبر ہاں۔ چڑھ فریدہ چھت تے ویخ کر کر لگی آگ، میں سمجھیا میں کلہ ہی دکھی، اتھے دکھی سارا جا، جنوں ویکھو دکھاں نال پریا۔ صبر بنا دکھ ٹال دے نہیں ہوں، تے صبر دکھاں دا داروں، او صبر بنا آج ویچ مصیبت کوئی نہیں بندہ وارو۔ صبر بنا ویرا دکھ نہیں ہوں ٹال دے، میری یہ پہنے تے آنا سن لاؤ، پول شدولے ناصر مدنی آیا، آج درد والا جملہ تیرے سامنے تقریر رکھا، لفظ بڑے نے کہ نہ جاندہ میں کتے اگلے ڈانگ دی چھوڑ دی نہیں، کئی دن دے پھر دے چھٹے نے، کئی پیری ویچے جوان دے سن، کئی ویچے جوانی بڑھے نے، کتے چہرے چوچو کر دے نے، کتے رانگے رہندے اڈے نے، اویا چٹے عمرانہ نہیں آندے، ایتے بندیانو دکھانال چٹے چھیتی آج، اوہ عمرانہ نہیں چھیتی آندی، اوہ 40-45 سال کی عمر ہوندی ہے، داڑیاں چٹیاں ہو گئی ہیں، کالے وحال جب بگے ہوئے، حافظ رفیق صاحب نو میں آن کے کیا تاڑے چٹے ہو گئے نے، کالے وحال جب بگے ہوئے، موت سنیاں آیا، اٹھ کر فکر قبر دا بائی، کیوں دل کھیڑی لایا، کالے وال پرونے ہوئے تے بگیاں پھیرا پایا، اوے اٹھ کر فکر قبر دا بائی، کیوں دل کھیڑی لایا، کالے وال پرونے ہوئے تے بگیاں پھیرا پایا، ایس گندی دنیا مگر لگ کے، وہ دس کی نامل تیرا پایا، اوے جدو کالیاں تو چٹے آنا تے نمازاں پوپیاں پڑھیا کر، اوے جدن کالیاں تو چٹے شروع ہو جن جھوٹ کٹ بولیا کر، اوے جدن کالیاں تو چٹے آنے شروع ہو جن ویرا اللہ نہ لین بہت ہی سدھی کر، پتہ نہیں کیڑے والے بلاوا آ جانے، یہ موت دا پیغام ہے۔ میں یقین جانو آج جننے تسی میرے اگے بیٹھے جنا، میرے سمیت موت تے قبران دا مال بیٹھے نے، کبھی جانا ہے نا، اے جانا ہی جانا، تے بندے آ پرونا تو آیا، پرونے آنو جانا پہندائے، اتھے کسے بھی نہ پکا ڈیرا لایا، اس دل نو میں بڑا سمجھایا، اینا ہتھانا لے کنبا دفنایا، پرونے آنو جانا پہندائے، پوچھی انہاں ماما کولو انہاں دا کی حالے، ٹور گیا جنہ کولو پلیٹھی دا جوانے، انہاں ماما می دکھ سینے لایا، پرونے آنو جانا پہندائے، اللہ جاندہ ہے میرا رنگ اینا سونا نہیں، میرا رب نبی سن لو بندے سونے بناؤندہ ہے، میرا رنگ اینا سونا نہیں، میرا بابا میرے تو بھی بہتا سونا سی، پر میں جدو قبر تے جاؤں میرو 21 اپریل نو میرا بابا دنیا تو گیا، 24 سال لگن والا ہے اپریل دے مہینے چ، کل بڑی وڈی کر لگا ہے، میں مٹی پھڑ کے شیر پڑھنا انہیں، اتھے چان منور صورتاں دن دے قبری پاؤ،
इत्थे रंडियां होन सुहागना हजे मनो नी लथा चा इत्थे गाने बनन वालियां मारन रो रो टा इत्थे लफ्ज़ बड़े वड्डे कहन लगे नहीं मौत किसे नू छोड़ दीजे चुन चुन के कलियां असी 5 भरा 3 भैणां पर एक दियां भी बाबे खुशियां नहीं वेखियां ए ना शगन वेखदी ना बच्चे वेखदी ना जवान कईयां मेरा लफ्ज़ नहीं मौत किसे नू छोड़ दीजे चुन चुन के कलियां तोड़ दीजे मुख प्यारियां वल्लों मोड़ दीजे इथों कल्ले हो गए जोड़े ने कईयां हत्ती पुत्र तोरे ने इत्थे कई बैठे ने जवान पुत्र दुनिया तो जान पुत्रों तुसी ते मंजियां पुल जांदे जे मापियां दी ते मापियां दे जवान पुत्र जान मैं कई बार वेखिया बाबा थोड़ी नाल खूंडी ला के मिट्टी पा रहा गोडा मुदा मार बाबा क्यों रोना आंदा पुत्रा वारियां सी मेरी मेरियां पुत्र वारियां मेरियां सी मल्ली तू जाना इथों कल्ले हो गए जोड़े ने कईयां हत्ती पुत्र तोरे ने कईयां मापे पाए बछोड़े ने कर याद ओए पुत्रो ताडे ते मापियां च फर्क जे तुसी ते कमरे वेख के मापियां नू कदी नहीं पुछया मापे कबरां वेख के उम्र गुजार देंदे नहीं अज मेरे पुत्र दा हांडी एडा हो गया है अज मेरे पुत्र दा हांडी एडा हो गया है अज मेरे पुत्र दा हांडी एडा हो गया है अज मेरे पुत्र दी हांडी दी जंज चढ़ गई है ओए लोको मापे ते तेरे हानियां नू वेख के खुश हो जावन तू अज कमरियां च कल्ले छड़ दिते वेलियां च कल्ले सवा दिते कदी 8 दिन ते फेरा मार आया कर कबर ते जे कुटोया प्यावे ते पूरा आया कर अल्लाह जानदा कईयां हत्ती पुत्र तोरे नहीं कईयां मापे पाए बछोड़े नहीं कर याद कबर दियां कंधां नू रख याद कफन दियां बंदा नू छन जाना इज़न फरजंदां नू फानी चंद दिन जगते जी गए ने फिर मौत प्याला पी गए ने इथों सब मुसाफिर थी गए ने वो नहीं रहना यार प्यारियां ने टह जाना ही मैल च बारियां ने इत्थे कावां वांग बसेरा है 2 दिन दा हेरा फेरा है मेरे वीर मुसाफिर सोच रहा इस जग दा इको ही फेरा है इथों नजर बचा के तुर चलिए तेरा अगे सबर लमेरा है अब एक कबर दी वादी नू दुनिया दी बर्बादी नू कदी कबरां च जाया कर ए भी नक्शे जमा लिया कर आ कबर मेरे दादे दी है आ कबर मेरे बाबे दी है आ कबर मैनू लोरियां देन वाली मेरी मां दी है आ कबर मेरे नाल प्यार करने वाले मेरे बुढ़ड़े बाप दी है ए ढेर मिट्टी दे कबरां ते लफ्ज़े चौधरी ना लिखिया कर कबरां ते पक्कियां टैलां ना लाया कर और कबरां डंगर ना चारिया कर कबरां च सियासत दियां गल्लां ना करया कर कबरां च 2-2 बंदे ना खलोया करो एक एक बंदा एक एक कबर ते खलोवे अल्लाह को मुत्तकासुर हत्ता जुरतुमुल मकाबिर कल्ला सौफा तालमुल सुम्मा कल्ला सौफा तालमुल तानू हलाक कर दिता माल दी कसरत ने हत्ता के कबरां दियां ज़ियारतां भी कर आउंदे फिर भी तानू रब याद नहीं ओए कबरां च सियासत दियां गल्लां ना करया कर एक एक बंदा एक एक कबर ते खलोवे ते वेख के कोई गल आ गए ढेर मिट्टी दे उचेरे ने इद थले वसदे ते चौधरी लफ्ज़ ते बिल्कुल ना लिखिया कर विरास चौधरी लफ्ज़ लिखदा है इस कबर ने ते बड़िया बड़िया दी चौधर खाक च मिला दिती
بابا فرید لکھتے نہیں منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخری آندے نے ویخ فریدا مٹی کھلی مٹی اتے مٹی دلی مٹی روے مٹی ہسے انت مٹی دا مٹی ہوئے تے پیر باؤ بھی لکھ کے نہیں کہندے مرن تو پہلا مر گئے باہو تے جنہ حق دی رمض پچاتی جنہیں بندے آج تیار نہ سن رہے ہیں نا آج دی تقریر کدی پلے بن لے تینوں آخرت یاد آ جائے تینوں اپنی موت تک قبر یاد آ جائے دن دا پلیا رات نو کارا جے ویرا انہوں پلیا نہیں آکھی داؤ تے ڈھلیاں بیران دا بگڑ دا کچھ نہیں پل شدولہ دیاں بیریاں بڑیاں مشہور نے ایدے بیر توڑ کے سوٹنا ڈھلیاں بیران دا بگڑ دا کچھ نہیں نا ویرا گالی بڑی وڈی کرن لگائیں اے ٹیر مٹی دے وہ چیرے نے ایدے تھلے وس دے کیڑے نے اے کچھ تیرے نے کدی قبران چے جایا کر اے بھی نقش جمع لیا کر آ میرے قبر میرے دادے دیئے آ قبر میرے بابے دیئے آ قبر منوں لوریاں دین والی میری ماں دیئے آ قبر میرنا پیار کرن والے میرے بڑھڑے باپ دیئے اے ٹیر مٹی دے وہ تھوڑی جی باز کم رکھ اے ٹیر مٹی دے وہ چیرے نے اے دے تھلے وس دے کیڑے نے کچھ تیرے نے کچھ میرے نے اے اجڑیاں دا ٹیرائی وہ سنجے محل تے ماڑیاں چھڑنے نی چنڈے ویچ قبراں جا گڑنے نی کڑی چل دی رک جانی جدو چابی عمر دی مک جانی نبزہ رہنا حکیماں تے ہاتھ پڑیاں گولی موت والی سینے ٹھک جانی اساں سنیاں پیا دے دیسی اندر ہونیاں ڈاڈیاں مشکلاں پاریاں نے ایک کوٹھڑی ملنی رہنویں جدیاں بوئے تے نہ کوئی باریاں نے جڑے کہندے سی مرانگے نال تیرے آجی انہاں بھی بازیاں ہاریاں نے دنے راتی جو ترس دے دیدنو سی آجی انہاں بھی باریاں ماریاں نے جدو فضا چے آکے خزانے رت بدلی پنچھی اڑ گئے مار اڑاریاں نے ناصر مدنی چوٹھائی جگ سارا اوے پل شدولہ والے آؤ چوٹھائی جگ سارا سچیاں اللہ رسول دیاں یاریاں قبر دے معاملے بڑے اوکھے جیڑا بندہ ماں باپ دا نا فرمانے میرے ویران امام صاحب لکھ دینے میں قبرستان چو گزرے آنا بہت بڑے امام دی گل سنان لگ گئے کہندے نے قبرستان آگے آنا آج وعدہ کرو قبرستان چے ڈنڈی نہیں پاؤ گے قبران چے ڈنگر نہ چاریا کر قبران چے ڈنڈی نہ پایا کر قبرستان دے وچوں سیکل لے کے نہ لنگیا کر موٹر سیکل لے کے نہ لنگیا کر ایک گزرگاہ نہیں اے تے عبرت دا مقام ہے اے تے اجڑیاں دا شہری اے تے ویرا چنگیاں دا جنت والا مکانی تے بریاں دا دوزک دا گڑائی قبراں چوں لنگیا کر اللہ اللہ کر کے لنگیا کر آج پنڈا جی میں ویکھیا قبراں ڈنگر چار دے کئی چار دے نے کڑی چار اے قبراں جی ڈنگر چار دے نے اے قبراں جی سنٹا پیندے قبراں جی پنگاں کوٹ کے پیندے منو 10 کائنات دے سردار نبی نے فرمایا سی قبراں نو ویکھیا کرو تانوں موت یاد آئے اساں قبراں چ بیٹھ کے رنگ رنگیلیاں شروع کر دیں میں کئی قبراں بزرگوں ایڈیاں سونیاں وینا ہے دسو بھی قبر سونی کنی 10 لاکھ روپیہ قبر تے لایا ہے اور جنہ قبر تے 10 لاکھ کھلونا ہے اینا 10 لاکھ کدی ماپیاں نو زندگی چ کھوایا ہوندا تو ولی ہو جانا سی
پٹھ پوے سونا جڑا کنا نو کھائے وہ جیوندیاں نو لوڑ ہے کہ مویاں نو لوڑ؟ اچھی بولو جیوندیاں نو لوڑ۔ آج ویکھ لو خبر کہندی ہے کلیاں آنا ہی اندھیرے بڑے نے سپ بڑے نے ٹھومے بڑے نے سارے خرچے پل شدولا تو لے کے آنی۔ امام صاحب کہندے میں لنگیا میں ویکھیا قبرستان چ پونکنے دی آواز آ رہی، میں ایک قبر دے لاگے ہویا نا وچوں کتے واکو پونکنے دی آواز آ رہی ہے تے امام صاحب لنگ گئے اتھو پرانے بندے کٹھے کیتے کہتے بھئیہ قبر پرانی کدی ہے؟ ہونا کیا جناب پرانی قبر ہے، اے بندہ مانو آندہ سی کتے واکو پونکے آنا کر کھوتے واکو ہی کے آنا کر۔ کہندے نے اللہ نے آج دی قبر چے کتے والی آواز دا نبی آواز بناتا ہے، دنیا نو عبرت دا نشان بناتا ہے۔ اللہ جنہیں مانو روایا جنریٹر نہیں ہے گا درچہ چلا لو چلا لو چلا اللہ جاندہ ویرا قبر دے معاملے بڑے اوکھے نے اپنے معاملے سدھے کر لانا ویرا میریاں پہنا بھی تیان نہ سنن آج دی تقریر جے دل لا کے کار بے کے کلا سنی اللہ دی قسمیں تیری زندگی چے بہار آجے گی اثر دے ویلے ایڈی تیان نہ تسا تقریر سنیے جوڑ جوڑ کے بیٹھے جے اندر پریا بار برانڈے چے لوگ نے سین چے لوگ نے یہ ساریاں میرے مالک دیاں کرم نوازیاں نے تے میں چاہنا ہے آج تینو انجدہ واز کر کے جاواں تیرے دل دی دنیا بدل جاوے انجدہ آواز کر کے جاواں وہ ویرا گل سن لانا تیان نل میریاں پہنا بھی تیان نہ سنن میرے پرا بھی تیان نہ سنن ویکھنا منظر تیرے سامنے رکھن لگا ہے نا میرا قبر دکھاں دا کاری اوے قبر مصیبتاں دا کاری اوے قبر پریشانیاں دا کاری اینو کچھ بنا کے جاویں نا میں وچ سپ ٹھومے زہری تو بن تریا کنامی میں وچ فرش فروش نہ کوئی تو فرش بنامی میرا میں وچ دل پر چانا کوئی تو ساتھی نال لے آمی میں وچ کوپ ہندیر ہنیرا تو دیوا بال لے آمی خبر کہندی ہے کلے آنا ہی ہندیرے بڑے نے سپ بڑے نے ٹھویں بڑے نے اللہ دے نبی فرماندے نے جڑا ماں باپ دا نام فرمانے اس ظالم دی قبر وچ ایک کٹ 100 سپ مسلط ہوئے گا ایک ڈنگ مارے گا 40 سال تک وہ دے زہر دا اثر نہیں جائے گا آپ فرماندے نے ایڈے ہولناک ایڈے ہولناک ایڈے ہولناک سپ زہری نے اگر جے قبر وچوں اے سپ منہ کڈ کے قبر وچوں منہ کڈ کے اے پیرا گل سنن والی قبر وچوں یار تو ٹلا بڑا بندہ تو پجا پھرنا باہر تے کام چلوا اللہ جاندہ ہے تیان کرے آجے ویرو میرے امام الانبیاء نو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو کیڑے بولے تسی بجلی دا کام خراب کیتا ہے نہیں چلیا چلالا میرا چان چلالا چلو کوئی نہیں گھنٹہ سوا ہو گیا ہے حل سنیا جے تے آنا بڑی وڈی گل سمجھا کے جادہ چاہنا ہے امام الانبیاء دا کلمہ پڑھنے والو میریاں پہنا بھی تے آنا سنن میرے ویر بھی تے آنا سنن احمد مجتبہ محمد مصطفیٰ نو ماننے والو میرے کبھی واز آ رہی ہے نا آدھے چلو تو سنی جا توجہ رکھو اے آندے جاندے رہن تو سنو تے آنا عرض کرنا چاہ رہے ہیں آپ فرماندے نے ایڈے ہولناک زہری سپ نے ایڈے ہولناک اتنے ہولناک آپ فرماندے نے اگر وہ قبر دے وچوں منہ کڈ کے پھوک مار دن تے قیامت تک تیری ایس پل شدالہ چ ہری شے کوئی نہ نظر آوے اینے زہری سپ نے
عرض کرنا چاہ رہا مسلمانوں امام الانبیاء نو ماننے والوں میں لکشہ تیرے سامنے رکھ دیتا ہوئے اگو سمجھنا تیرا کام ہے ننے ننے مسوم ماں پہ کمیں پال دینے ایتھے رن بیمار ہوئے راتی گڑی پا کے لے جانا اگر ماں بیمار ہوئے آنا سر بن کے پیرو سیاپا پایا نیندہ حرام کیتی ہیں ڈسپرین کھالا صبح تینو لے جانگا وَقُرْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ رسول تو بعد اگر کسی دا حکم مننا ہوئی اپنے ماپیاں دا حکم مننا ہے نہیں تے نمازاں پڑھیاں بھی ضائع جان گیاں روزے رکھے بھی ضائع جان گے حجاں کیتیاں بھی ضائع جان گیاں جنت ماں دے قدمہ تلے بابا جنت دا دروازہ ہے ماں بھی نوی جنت نہیں لبنی باپ بھی نوی جنت نہیں لبنی ہے آج اپنا کردار ویکھ لانا ویرا ماں نو آنا ہے تینو صبح لے جاواں گا پر نکا جیسا ڈاکٹر نے جواب دیتا ہو بی بی انو شہر لے جاؤ ماں نے نہ توپ ویکھی نہ چھاں ویکھی نہ دن ویکھیا نہ رات ویکھی نہ میری ویکھی نہ غریبی ویکھی اے تو جوان ملے آؤ ماں سادو کی لے جان دیئے وہ تو جوان ملے آؤ ماں مرید کے لے جان دیئے وہ تو جوان ملے آؤ ماں شدرے لے جان دیئے وہ تو جوان ملے آؤ جنان لے جان دیئے وہ تو جوان ملے آؤ اتفاق لے جان دیئے وہ تو جوان ملے آؤ لاہور دے چلڈرن ہسپتال لے جان دیئے آن دیئے ڈاکٹر صاحب میرا مکان بھی ویک جے پر میرا پتر باج جے میریاں ڈنڈیاں بھی ویک جن پر میرا پتر باج جے میرے کڑے بھی ویک جن پر میرا پتر باج جے میریاں کینٹیاں بھی ویک جن پر میرا پتر باج جے میرا مکان بھی ویک جے پر میرا پتر باج جے ڈاکٹر نے ہی جو کیر دیتیاں نہیں بی بی اللہ والتیان کر لاؤ ہاندی ربا میں نانگ فقیر ہوگی پتر مگر سب کچھ بھیج کے لاتا ہوں وے پتر ایک برا ماں کہے وے میں ہزار بار شکرے جاؤں اجے ماں نے تیریاں کمائیاں نہیں کھا دیاں اجے ماں نے تیرے پول شدولا دیاں کوٹھیاں نہیں ویکیاں اجے ماں نے تیری بیگم دے دبکے نہیں ویکے اجے ماں نے تیرے بچیاں دی ڈیڑھ گڑ زبان نہیں ویکی جڑے دادی نو ہوندے نے قسمیں گلیاں دے ککھاں تو ہولے کر دیتے جے ماپے گلیاں دے ککھاں تو ہولے کر دیتے جے بڑھے ماپے اجے ماں نے تیریاں کاراں نہیں ویکیاں ڈاکٹر نے جو کیر دیتیاں نے بی بی اللہ والتیان کر لاؤ اینو ماں کہندی آندی ربا اے دے تھائے میں نو مار لا پر میرا پتر بھاجے کتوں لبانگے تینو ماں دس کتوں لبانگے پوت کو پوت ہو جاندے نے پر ماپے کماپے نہیں ہوندے وہ لکھا ساگ نے بندے دے ویچ دنیا کپڑے بدلن بھی کار نہیں ہوندی میرے لال نو نہ کچھ ہو جاوے ہسپتال چ میں ویکھیا جے مولوی جی ویکھنا حافظ صاحب ویکھنا دم کریا ڈاکٹر صاحب ویکھنا لکھا ساک نے بندے دے ویچ دنیا ہریوں ماں دے ساک دے ساک ورگا پتر پاویں زمانے دا ولی ہوئے پرنیوں ماں دے پیران دی خاک ورگا جن نے ماں نو روایا انہیں عرش ہلایا دل پہ عہدہ دکھایا انہیں سخنی پایا پڑھ کھول کے قرآن کہندہ رب رحمان کہ نبی سلطان فرمان وکرا شان سب دی ہے یارو اپو اپنی ہر ماپیاں دا شان وکرا وکرا ماپیاں دا شان وکرا اللہ تینو بولنا تے چلنا سکایا ہے پھلوا کجلنا تینو گود کھڑایا ہے تھپاں ویچ تیری ہو چھاں بن جاندے نہیں تھپاں ویچ تیری ہو چھاں بن جاندے نہیں تھپاں ویچ تیری ہو چھاں بن جاندے نہیں نیری ویچ تیری ہو دوار بن جاندے نہیں دکھ ویچ تیرے ہو سکھ بن جاندے نہیں گل ویچ تیری ہو سکھ بن جاندے نہیں میہ ویچ تیری ہو چھت بن جاندے نہیں مکہ تے مدینے والی تھاں بن جاندے نہیں اج مول نہیں پایا منجا بوئے اگے ڈایا
راکھی ڈنگراں دی پایا تینو شرم نہ آیا او جن ایم میں کرایا تینو لاڑا بنایا آج پنڈا جو ویکھ لو منڈے مچھاں وٹ دے کے پھر دے نے پورے پنڈ چ ہرل ہرل کر دے تے پیواں نوں ویلیاں چ منجی ڈا کے مچھر چ دتی لے ایتھے مر کیوں جی ہو رہا کہ نہیں اور پیواں نوں چپڑاسیاں والی جگہ تے سوایا سیپیاں دی جگہ تے جنہ عمر لاتی تیرے تے اج تو انہاں نوں سیپی بنا کے ویلی چ سوایا چپڑاسیاں واکو ڈنگراں دی راکھی سوایا ہی چلے ہو نکے ہوندیا کدی ماپیا تانوں وکھرا سوایا سی تے اج بڑھاپے جنے دن وکھرا سوایا ہی تے گجراں والے میں ایک بچے نوں پوچھیا بیٹا میری بات سن ورکشاپ چ جی مدنی صاحب میں گل نہ لایا ہاتھ چومے سلوٹاں پئیاں وٹ پے کالے شاہ ہاتھ میں چومے آندا مدنی صاحب اسی گناہگار بندے تسی ایڈے مشہور مولوی تے میرے ہاتھ چومدے پے میں کیا بچیا تو گناہگار نہیں بچے جنتی ہوندے نے تے تو گلے لگ میرے بچے تو دس کیوں اس عمر چ کام کرنا میری عمر تے لکھن پڑھن والی پھر بچہ نہیں رویا یتیمی رو پئی آندا مدنی صاحب ساڈا کام کرن والا قبراں چ جا ستاوے او میرے پترو ہاتھ جوڑے جے اج جا کے کہنا آئی لائک یو پاپا آئی مس یو پاپا آئی مس یو پاپا آئی سلوٹ یو پاپا وہ بچے اتنا پیار کیوں کر رہے انگلش تو آگے بھی تم نے پڑھی ہے پاپا وہ مدنی صاحب آئے تھے پل شدولہ گاؤں میں وہ بول رہے تھے آپ رفیق صاحب والی مسجد میں جن کے پاپا نہیں ہوتے ان کے ہاتھ صاف نہیں ہوتے جن کے پاپا نہیں ہوتے ان کے ہاتھ نرم نہیں رہتے جن کے پاپا نہیں ہوتے ان کے سوٹ برانڈ کے نہیں ہوتے جن کے پاپا نہیں ہوتے یہ میں نے بات کرنی مگر مجھ سے ہوتی نہیں جن کے پاپا نہیں ہوتے ان کو عید مرضی کی نہیں ملتی اے کرسی 2 فٹ دیئے اینو پٹ کہندے نے اینو پٹ کہندے ایتھے تیرے بیٹے بیٹیاں ایتھے تیرے 5 پتیجے یتیم عید دا دینے حیدر والے کپڑے پھڑ دے پاپا مجھے 5000 چاہیے پاپا مجھے 10,000 چاہیے مجھے 10,000 چاہیے بٹوا پھول دے تینوں غصہ نہیں آندا اے 2 فٹ تے فاصلے تے یتیم کھڑے نظراں جھکیاں اچھا نہیں بول دے بازو پکڑ سکدے پر نہیں پھڑ دے انہوں پتہ ہے اے بازو میرے باپ دا نہیں جے 500 دیویں تے پھر بھی راضی جے 1000 دیویں تے پھر بھی خوش انہاں زد نہیں کیتی تایا مینوں 600 چاہیدا ہے انہاں زد نہیں کیتی تایا مینوں 1100 چاہیدا ہے ایک میں زداں کر انہاں نوں پتہ ہے ساڈیاں زداں پوریاں کرن والا پل شدولہ دے قبرستان جا ستاوے وا ربا تیرے کرم نوازے کیا باپ نو جگرے دیتے گڈی منگیاں کوئی داری نہ دیوے انہیں مرلے نہ لا دیتے 1 مہینہ کرایا نہ دیئے لکاں برتن باہر نے سٹے واہ بابل تیری شان تو صدقے تو لینٹر پانے دیتے لکھ منگیاں کوئی دارہ نہ دیوے انہیں بینکی نہ لا دیتے 1 مہینہ کرایا نہ دئیے لوکاں برتن باہر نے سٹے واہ بابل تیری شان تو صدقے تو لینٹر پانے دیتے اللہ نے دیتے مینوں کئی بندے پوچھ دینے میرا بابا 23 سال ہو گئے دنیا تو گئے اجے تک اسی پینا پرا پورے ویائے نہیں گئے تے مکان بھی مکمل نہیں تے مینوں کئی بندے پوچھ دے مدنی صاحب تسی ایڈے مشہور بھی ہو گئے تے پھر بھی مکان مکمل نہیں میں کہا پترو گل سنو جڑے کام پیو نے کرنے ہون وہ پتراں نوں کرنے پے جن تے عمر لگ جاندی ہے پترو جا کے ماں پیو نوں چومیا جی گلے لایا جے پاپیاں نوں نینیاں ویلیاں تینوں پاتیاں گلے لاویں
اللہ نے دیتے میں سی پالے، میں سارے لاڈ لڈائے، جس شہد پت ہاتھ سی رکھ داؤ میں سارے چالا دیتے، بڑھا ہویا جس دم بابل پترا منجا بوئے تے ڈایا، کانڈ کر کے جد پتر لنگیا کلیجہ پھٹن نو آیا، اوے ہوندیاں بھی ابا جان پوچھیا کر، جاندہ بھی پوچھیا کر، مائی باپ تانو کسے شہدی لوڑتے نہیں، اللہ جاندہ کانڈ کر کے جد پتر لنگیا کلیجہ پھٹن نو آیا، جا پترا سخی چوت سے اسا لکھیا جولی پایا، جدن ٹیڑ دے جمے کولوں لنگ جن وہ دل باپے زندہ لاش بل جاندے نہ سپ نہیں سی پالے تو سپ بن گئے، سپاں دے پوت میت نہیں ہوندے پویں چلیاں دودھ پلائے، جنہ دودھ دے کے پوت پالے آج ماپے پانی نو بھی ترس دین، کیا بھی ترس دینے کہ نہیں ترس اے پانی نو ترس دینے، ویرا ہے گل پلے پلنا تے آنل کائنات سردار نبی نو پیار کرنے والے ہو، اور ویرا مہنجاں والی توان والے ہو، سادو کی توان والے ہو، پل شدولہ دے ہو باسی ہو، گل بڑی وڈی جے پلے پلنے تینو سے سمجھاؤن آیا ناصر مدنی، اللہ جان داوے میں تیرے سامنے رکھا ہوں، تو تے ماپیاں دے دکھ برداشت کر لینا، حضرت امام بخاری دی ماں، اللہ اے امام بخاری 6 لاکھ حدیث رسول دے حافظ سن، 194 ہجری امام بخاری پیدا ہوئے، نبی پاک تو 184 سال بعد پیدا ہوئے، 194 ہجری پیدا ہوئے، امام بخاری 63 سال عمر پائی، سن لو امام بخاری نو 6 لاکھ حدیث رسول یاد، ایک کون امام بخاری ہے جنہوں قرآن تو بعد ایک کتاب دا مقام حاصل ہے، ایدی کتاب صحیح البخاری، او امام محمد بن اسماعیل بخاری، نبی نے تے ماں نے جھولی چکلی، آندھی ربا تو آپ ایک آزی حال من مستغفرن حال من مستشفعن، ہے کوئی میرے کو شفا منگن والا، وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ، اللہ سونیا تو آپ ایک آزی آجا مانگ لے جو کچھ چانی ہے، اور میں دعا منگا درد ہورنے، آندھی اللہ میرے بخاری نو اکھاں دے دے، ربا میرے بخاری، حافظ رفیق صاحب دعا منگا درد ہورنے، آخری باتاں نے پلے بن لو، میں دعا منگا درد ہورنے، آندھی ربا تو آپ ایک آزی آجا مانگ لے جو کچھ چانی ہے، تیرا رب ہاں کیوں شرمانی ہے، میرے ملنے نو لگدا کرایا نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، چوکی دار بھی کوئی بٹھایا نہیں، خالی ہاتھیاں میں جولی بھر دے ماں، تینو مال اولاد میں زر دے ماں، تیری ہر مشکل کر حل دے ماں، پڑھ لا الہ الا اللہ، اللہ میرے بخاری نو اکھاں دے دے، ایک دن ماں دعا کر دی تھک جاندی، سرگی دا ویلائے، ایک دن ماں دعا کر دی تھک جاندی، آندھی ربا جے میرے بخاری جو گئیں تیرے کو لکھا نہیں تو میں نو جواب ہی دے دے، 2 سال گزر گئے، آسمان تو آواز آئی، ابراہیم نبی خواب چمیل پہ، آندھے جا کے وہ ایک بٹیا، اللہ پاک نے تیرے پتر نو اکھیاں دا نور عطا فرما دیتا ہے، ماما دیاں دعاواں تار دیں دیاں نے، تیرنا دیاں مریدیاں مار دیں دیاں نے، ماں دی ادب کریا کر، ماں دی دعا ستے اسمان چیر کے لنگ جان دیئے، وہ صدا نہ باغی بول بولے
سدانا باغ بہارا، سدانا ماپے حسن جوانی، سدانا صحبت یارا، تین رنگ نہیں لبنے اوے بیبا حسن جوانی تے ماپے، اے گل دنیا نہ جانی او جانے اللہ آیا پہ۔ بچے پڑھن گے اللہ میریاں پہنا میرے پرامانوں سمجھن دی توفیق عطا فرمائے۔ دشمنی نہ کمایا کرو مولویاں نال، مولوی پاویں ایک دوسرے دے دشمن ہون، تسی نہ مولویاں دے دشمن ہو، کیونکہ تانوں میں سیدھی گل دا باز کرنا ہے۔ اللہ تانوں دلاں دے اتے محبت نصیب فرمائے، اللہ دلاں چ ایک دوسرے دا پیار نصیب فرمائے۔ جدوں توتیاں تے پگاں دا رواج ہوندا سی، عزتاں سانجیاں تے سب دا خیال ہوندا سی، قتل کسے نوں وی کسے دا نہیں معاف ہوندا سی، تگڑے ماڑے دے خون دا حساب ہوندا سی، اودوں لکھ پاویں کافراں دا راج ہوندا سی، جدوں جج وی جمالا تے سراج ہوندا سی، پنڈ دی دھی دی جنج آونی تے لوکاں دودھ نہ ویچنا او دے گھر کلا دینا، تے نیوندرا پتہ کیویں دا پاوندے سی، لوکی گڑ لیاوندے سی، چینی لیاوندے سی، کچے چول لیاوندے سی، ہن مٹھیائی دا ڈبا لیاوندے نے، لو کھا کے شوگر کراؤ گا۔ ادو آندے سی بھی لوکاں دی تیاں دے کام آجو، انج دے میل ملاپ رکھو، اللہ حاضری قبول فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول النبی الکریم۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان۔ اللہ بیماروں نوں شفاء کاملہ عطا فرما۔ اللہ مسجد پڑھی پئی ہے تے سونیا جنہ تیرے گھر نوں آباد کیتا تے اللہ گھراں نوں آباد فرما۔ اللہ جڑیاں قبراں چ تر گئے نے انہاں دیاں قبراں جنت دا باغ بنا۔ مولا جڑے بے اولاد نے نیک اولاد عطا فرما، جنہ دے قرضے نے اللہ قرضے دور فرما۔ مولا بیماراں نوں شفاء کاملہ عطا فرما۔ حافظ صاحب دی سالانہ کانفرنس اللہ اپنی بارگاہ چ قبول فرما تے مولا کریم جی دی پہلی نشست مکمل ہوئی ہے اللہ قبول فرما۔ جو میں واز کیتا اپنی بارگاہ چ قبول